سب تو پہلے ایک لوڑا میں تمام مزید مہمانہ نے خصوصی اور اساتذہ کرام کی نظر کرے سام کہ اے وقت ذرا ٹر جم جم کے سلطان اے بیٹھن مولت دے، اے وقت ذرا ٹر جم جم کے سلطان اے بیٹھن مولت دے، لگے بھاگ اسادی جھوپڑی کو زیشان اے بیٹھن مہلت دے، اے بہو عرصے بعد غریبے کو لج خان اے بیٹھن مہلت دے، ائی موت تا عصمت آکھ دے ساں مہمان اے بیٹھن مہلت دے۔ اور ایک لوڑا ڈاکٹر مظہر صاحب دی نظر کرے ساں، سر جی معذرت نال کے لوڑے دی بناوٹ یہ چاہیے میں جو مدے بان الفاظ جے رہے ہم فرق دے استعمال کرنے دے نہیں کر سکتا کہ کیوں رستے تے دے روسے دا کائنات نی مول، تو کیوں رستے کیوں رستے تے دے روسے دا کائنات نی مول، تو کیوں رستے جدا جاندا ہے تیری مسک بنا نہیں کھلتے پھل، تو کیوں رستے رول ویسی تن دے سہرا وچ میری روح بلبل، تو کیوں رستے اوے آپ چ شاکر رول ونے تو میں ویندا رول، تو کیوں رستے اور اس منزل دے متلاشی ہیں سارے دل دی ڈھول دیوار نہ بن سارا روک نہ راہ سکو رستہ دے سارے ذہن تے سوچ دا بار نہ بن دشمن رہے سارا یار نہ بن ہمیں گھر دا نہ ککھ رکھی ودے ہیں تیرے یادیں دے لکھ رکھی ودے ہیں نصیبے وچ جے ہے شرط چمسوں تیرے اکھی تے اکھ رکھی ودے ہیں آگے تے وینے وینے کیا جی خیر ڈھول والے ہو ذرا تھتروں کوڑ کٹے دے ہیں نسے حسن کسین دے شہزادہ این اکھ دا شوق مٹین دے ہیں سارا زور تا نہیں شالا جند جی ہو ہاتھ جوڑ کے عرض کرین دے ہیں اڑو شائق اے فرمان تھا اے سا کو چرک تھی دے اسا وین دے ہیں بوم